امن کھا پت روٹا کھاویں تساں چنگا ڈٹھا ہو سی دستر خان دے ذاکر ہوئے بھاویں مولوی صاحب چنگا بھیڑ دے یاتی ہوئے علی او امام جب تک انہیں دے علم اللہ دے وچ ہوئے ہاں کائنات دے وچ کی تھائیں کوئی آدمی بھوکھا ہے تو مولا کچھ نہ کھندے ہیں دیکھو مولا دا جو کھاون ہے فلسفہ ہاں نبی دے بعد امامت دے فرائض ہے جو ان دی امامت دا جے تک حد ہے او تک اگر کوئی بھوکھا ہے تو اے امامت دے فرائض ہے خدا بندے قدوس پوچھ سی کھلا بندہ بھوکھا ہا علی تین کیا کی ہے ٹھیک ہے نا سی مولا اون ذمہ واری ہے اون فرائض دے وچ جو کھا کے دے تمہار کا آپ کھامنے سوزے دا چامنے کھارا جدا پدھنے نا بلا آکھنا کیا ہے علی آلہ ہے ایسا تمن کھا پت روٹا کھامن گوشت کٹولن چھوٹا کھامن تمن کھا پت روٹا کھامن گوشت کٹولن چھوٹا کھامن شربت پیون لوٹا کھامن شربت پیون لوٹا کھامن کچھ نہیں تھی دا چھوٹا کھامن ساکوں آدن مردہ باد ساکوں ذکر دا دشمن آدن جے کر کروں چا فریاد ذاکر ملا زندہ باد بھڑا کے شیعہ سنی ویدن بھڑا کے شیعہ سنی ویدن سچ تے کوڑ کو تنی ویدن قلب کلیجہ بھنی ویدن داڑھی مچھاں منی ویدن آپ کو آدن زندہ باد ساکوں ذکر دا دشمن آدن جے کر کروں چا فریاد ذاکر ملا زندہ باد